میں عرض کی تھی حضور اس نو کرب و بلا مصیبت دی جگہ کیا جاندا ہے. میرے امام نے فرمایا پھر خیمے لے دیو. ایک باری بابا مولا علی دے نال ایتھوں راواں چوں گزریا سی تے بابا مولا علی مشکل کشا نے فرمایا سی بیٹا حسین اے راواں نو ویکھ لو اس میدان نو ویکھ لو اس میدان دے وچ سید زادیاں دے خیمے لگن گے تے ایتھے سید زادے اپنی جاناں اپنے رب دے حضور پیش کرن گے. یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. آواز بلند درود و سلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا نور اللہ. جی کردہ دردانو دنیا تھے کھلار دیوان جی کردہ دردانو دنیا تے کھلار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار دیاں شبیر دے لولو تے چھریاں سن چل دیا شبیر دے لولو تے چھریاں سن چل دیا گھر زہرا دے وس دینو ہاتھ جندرے مار دیاں شبیر تیرے غم تو غم دنیا دے وار. اللہ جل وعلا دی حمد و ثنا حضور جانے جانا صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات ہدیہ درود و سلام پیش کرن تو بعد میرے معزز محترم محتشم دوستان گرامی بزرگوں ساتھیوں نوجوانوں اہلیان محبت اہلیان عشق و وفا بالخصوص میرے کرم فرما اہلیان ٹھیٹھر السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اور تمام احباب جڑا دور و نزدیک تو تشریف لے کے آئے سلام عقیدت سلام محبت آپ دی بارگاہ چ پیش کرن تو بعد اج دی ایک خوبصورت بزم نبی پاک دے دوتریاں دے سلسلے چ سجائی گئی ہے اور اس محفل نو سجان والے بھی آج بھی نبی دے دوترے نے. بالخصوص اللہ دی قسم سید دا گھرانا نہ ہوندا تے سانو دین دا پتہ ہی نہیں لگدا. میں بالکل مبارکباد پیش کرنا جنہاں نے میں نے حکم فرمایا آل نبی اولاد علی پیر طریقت راہب شریعت پیر سیر ندیم حسین شاہ بخاری دامت برکاتہم عالیہ اور پیر سید ذوالفقار حسین شاہ صاحب بخاری اور میرے پیر سید آصف حسین شاہ صاحب بخاری اور جملہ احباب آپ دی کمیٹی دے بھائی وقاص اور سارے بیلی بھائی اللہ پاک برکی تو بیلی تشریف لے کے آئے اور پورا ٹھیٹھر گاؤں میرا دل بڑا راضی ہویا ہے تے قسم نال دل کردہ کہ میں اللہ دے شکر دے وچ رو پاواں. مجھ کمینے دی اتنی اوقات نہیں ہے اس صرف ذکر سائیاں دے وجہ ہے واسطے اسی کون ہونے ہیں ساڑی زبان اگر رب روک دے تے لفظ نہیں نکل سکتا بھائی. اے اچھے تے پاکان دا ذکر ہے کہ جن دے وچ اسی چاند لفظ بولنے ہیں تے برکت ادھروں پہ جاندی ہے.
آؤ کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں ملک اللہ وسایا صاحب تمام احباب میں نام لینا شروع کراں تے لیٹ ہو جائے گی چشتی صاحب سیفی صاحب اور سارے بیلی بیٹھے نے میرے بھائی راج بھائی سارے احباب بھائی میں نام مزید لواں گا تے ٹائم ہو جائے گا کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں پہلو تسی واقعہ کربلا سنیا ہویا بھی میرے امام کیویں واقعہ کربلا چ پہنچے آصف بھائی میں اج گل اوتھوں شروع کرنی ہے کہ جتھے میدان کربلا چ میرے امام دے خیمے لگ گئے بھائی میرے امام دا خیمہ چل آپ دا گھوڑا چلدا نا میں کتاباں چ پڑھیا تھی ایک جگہ تے جا کے روک گیا جتھے آپ دا گھوڑا رکیا نا تے میرے امام نے اپنے ساتھیاں نو پوچھا بیلیو اوہ کیڑی جگہ ہے تے گھوڑے نو اٹھاندے نے دباندے نے گھوڑا ٹردا نہیں اوتھے ہی بیٹھ جاندا ہے تے میرے امام نے پوچھا لوگوں کیڑی جگہ عرض کی تھی حضور انہوں نینوا کیا جاندا ہے پھر میرے امام نے پوچھا کوئی اور نام ہے عرض کی تھی حضور اس نو کرب و بلا مصیبت دی جگہ کیا جاندا ہے میرے امام نے فرمایا پھر خیمے لے دیو ایک باری بابا مولا علی دے نال ایتھوں راواں چ گزریا سا تے بابا مولا علی مشکل کشا نے فرمایا سی بیٹا حسین اے راواں نو ویکھ لو اس میدان نو ویکھ لو وہ اس میدان دے وچ سید زادیاں دے خیمے لگن گے تے ایتھے سید زادے اپنی جاناں اپنے رب دے حضور پیش کرن گے تے میں اج میدان سیان لیا اے اوہی جگہ جڑا بابا مولا علی دس کے گئے نے بس خیمے لا دیو اج لوگ کہندے نے کہ نبی نو غیب دا پتہ کوئی نہیں او چلیا نبی تے بڑی اونچی ذات ہے نبی دا دوترا مولا حسین جس گھوڑے تے بیٹھ جاوے اس گھوڑے نو پتہ لگدا ہے اس گھوڑے نو رب غیب دا علم دے دیندا بھی ایتھے مولا حسین نے شہید ہونا ہے جدوں خیمے لگ گئے میرے امام ڈائیلاگ کردے نے کہ لوگوں میں لڑن نہیں آیا میں جنگ کرن نہیں آیا جے بندہ جنگ کرن آئے تے گھر والے بچے لے کے آوندا ہے تسی مینوں ایمانداری نال دسو سیانے میانے بندے بیٹھے ہو میرے کرم فرما بیٹھے ہو بندہ جدو جنگ لڑن جاوے تو وہ اسلحہ لے کے جاندا ہے تلواراں لے کے جاندا ہے خیرہ زیرہ لے کے جاندا ہے لوہے دا لباس لے کے جاندا ہے میرے امام کول تو کچھ بھی نہیں سی تے بچے تے نہیں نہ لے کے جاندے جنگ چ میرے امام نے فرمایا میں لڑن نہیں آیا تے ویکھو کسے دا خون انج نہیں بہائی دا بھائی تے نہ میرے خون دے درپے نہ ہو لیکن جنہاں دے اکھاں دے اوتے پٹھیاں دنیا دی دولتاں دیاں لگ جاون نہ انہاں نو پھر رتبے نظر نہیں آوندے بھائی کملی والے دے غلاموں میرے امام نے فرمایا اے ابن سعد ذرا غور کر میں کون